کرتارپور وچ بیساکھی دیاں تقریبات شروع ہو گئیاں نیں۔ دنیا بھر توں آئے سکھ یاتری مذہبی رسومات وچ مصروف نیں۔ واہگہ بارڈر دے رستے آؤن والے ہزاراں بھارتی یاتریاں دا پرتپاک استقبال کیتا گیا۔ ہور تفصیلات دس رہے نیں چوہدری فاروق۔ کرتارپور وچ بیساکھی دیاں 3 روزہ تقریبات دا آغاز۔ بیساکھی تے 2388 بھارتی سکھ یاتریاں دا قافلہ واہگہ بارڈر دے رستے پاکستان پہنچیا۔ حسن ابدال توں کئی یاتری بساں وچ سوار ہو کے کرتارپور پہنچے، جنہاں دا شاندار استقبال کیتا گیا۔ پھلاں دیاں پتیاں نچھاور کیتیاں گئیاں۔ یاتری 2 دن قیام دوران مذہبی رسومات ادا کرن گے۔ سار سکھ سنگتاں نوں، پاکستان سکھ سنگتاں نوں ساریاں نوں ودھائیاں جی۔ اگے توں وی آؤن دی اجازت ہے، کھلے بارڈر رکھے جان۔ بہت ودھیا آ ایتھے۔ پہلاں تاں دوناں سرکاراں دا دھنواد ہے، انڈیا دا وی تے پاکستان دا وی، جنہاں نے سانوں کھلے درشن دیدار کرن دا موقع دتا ہے۔ سیکنڈلی، ایتھے جو سیکیورٹی سسٹم ہے، بہت ودھیا آ، سارا رہن دا پربندھ وی بہت زیادہ ودھیا آ۔ انتظامیہ ولوں یاتریاں لئی رہائش، کھانا، ٹرانسپورٹ، طبی سہولتاں تے سیکیورٹی دے بہترین انتظام کیتے گئے نیں۔ سکھ یاتریاں نے پاکستان دی مہمان نوازی دی تعریف کردے ہوئے شکریہ ادا کیتا تے آکھیا کہ انہاں نوں ایتھے آ کے بڑی محبت ملی۔ انہاں مطالبہ کیتا کہ بیساکھی دے موقع تے راہداری کھولی جائے تاکہ ہور یاتری وی مذہبی تقریبات وچ شرکت کر سکن۔